اج دی سب توں وڈی خبر جیہڑی ہے، اوہ امریکہ تے ایران دے درمیان جیہڑی کشیدگی ہے، اوہ مزید ودھ گئی ہے۔ حالات اس حد تک خراب ہو چکے نیں کہ سمندر تے خشکی دوواں پاسیاں جیہڑا ہے، اوہ دھماکیاں دیاں خبراں آ رہیاں نیں۔ امریکی فوج دی سینٹرل کمانڈ یعنی سینٹ کام دا ایہہ کہنا ہے کہ اوہناں نے ایران اتے لگاتار 5 گھنٹے بمباری کیتی ہے۔ اس کارروائی چ ایران دے کئی ساحلی فوجی ٹھکانے، میزائلاں دے اڈے تے ڈرون مراکز نوں دسیا گیا ہے کہ نشانہ بنایا گیا۔ امریکی فوج دا دعویٰ ہے کہ اس حملے دا مقصد ایران دی سمندر وچ حملے کرن دی صلاحیت نوں کمزور کرنا سی۔ نال ہی اوہناں دا کہنا ہے کہ مشرق وسطیٰ وچ 50,000 توں ودھ امریکی فوجی جیہڑا ہے، اوہ مکمل الرٹ تے موجود نیں۔ ادھر دوجے پاسے جیہڑا ہے، ایرانی میڈیا دے مطابق ملک دے مختلف حصیاں وچ جیہڑا ہے، اوہ دھماکے ہوئے نیں تے خوزستان دے شہر جیہڑا ہے امید وچ کم از کم چار افراد جیہڑا اوہ زخمی ہوئے نیں۔ قشم، ابو موسیٰ تے قیش دے جزیراں توں وی زوردار دھماکیاں دیاں آوازاں سنن وچ آئیاں نیں۔ صورتحال اتھے ختم نہیں ہوندی۔ ایران نے جوابی کارروائی دا دعویٰ کردے ہوئے متحدہ عرب امارات دے دو وڈے جیہڑے تیل بردار جہاز سن، اوہناں نوں میزائل نال نشانہ بنایا۔ یو اے ای دا کہنا ہے کہ عمان دے سمندری حدود وچ اس حملے نال جہازاں وچ شدید اگ لگ گئی ہے۔ حکام دے مطابق حملے وچ اک بھارتی شہری جیہڑا ہے، اوہ وی ہلاک ہو گیا، جدوں کہ اٹھ جیہڑے افراد اوہ زخمی ہوئے نیں، جنہاں وچ بھارتی تے یوکرینی شہری جیہڑا ہے، اوہ شامل نیں۔ یو اے ای نے اس حملے دی سخت مذمت کردے ہوئے کہیا ہے کہ اوہ اپنے مفادات دی حفاظت لئی ہر قانونی قدم جیہڑا ہے، اوہ چکے گا۔ دوجے پاسے ایران دا موقف ہے کہ ایہہ جہاز بین الاقوامی ضابطیاں دی خلاف ورزی کر رہے سن تے کئی واری خبردار کرن دے باوجود نہ تے اوہ رکے اور نہ ہی اوہناں نے ساڈی گل منی، جس توں بعد جیہڑا ہے کارروائی کیتی گئی۔ ایہہ وی دعویٰ سامنے آ رہیا ہے کہ ایران نے بحرین وچ موجود امریکی فوجی اڈے الجفیر اتے میزائل تے ڈرون حملے کیتے نیں، جتھے ہتھیاراں دے گودام تے فوجی رہائش گاہواں نوں جیہڑا ہے اوہ نشانہ بنایا گیا ہے۔ ہن امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اک ہور وڈا اعلان کر کے پوری دنیا دی توجہ جیہڑا ہے اوہ آبنائے ہرمز دی طرف جیہڑا ہے اوہ مبذول کرا دتی ہے۔ ٹرمپ دا ایہہ کہنا ہے کہ آبنائے ہرمز ہر حال وچ کھلی رہے گی، پر ایران دے جہازاں تے اوہناں ملکاں دے جہازاں اتے پابندیاں لگن گیاں جیہڑے کہ ایران نال تجارت کردے نیں۔ قطری نشریاتی ادارے الجزیرہ دے مطابق فاکس نیوز نوں دتے گئے اک ٹیلی فونک انٹرویو وچ صدر ٹرمپ نے دعویٰ کیتا کہ امریکہ آبنائے ہرمز دی نگرانی سنبھال سکدا ہے، بلکہ ممکن ہے کہ اس اہم آبی جیہڑا بحری رستہ ہے، ایہدا محافظ وی امریکہ ہی بن جاوے۔ ٹرمپ نے کہیا کہ اگر امریکہ اس رستے دی حفاظت کرے گا تاں اس دے بدلے اوہنوں جیہڑا ہے اوہ مالی معاوضہ وی تے ملنا چاہیدا ہے نا، کیونکہ اوہناں دے مطابق امریکہ ایہہ ذمہ داری مفت نہیں نبھا سکدا۔ ایرانی معاملے اتے گل کردے ہوئے امریکی صدر نے دعویٰ کیتا کہ حالیہ امریکی کارروائیاں وچ ایران دے کئی فوجی اثاثیاں نوں نقصان پہنچیا ہے تے فضائی دفاعی نظام نوں وی نشانہ بنایا گیا۔ اوہناں دا ایہہ وی کہنا سی کہ جے ایران ڈرون حملے کرے گا تے امریکہ ہر وار دا سخت جواب دے گا۔ ٹرمپ نے الزام لایا کہ ایران پہلے وی کئی معاہدے توڑ چکا ہے، اس کر کے امریکہ ہن سخت پالیسی اپنائے گا۔ بعد وچ اپنے social media plate form truth social اتے جاری بیان وچ صدر ٹرمپ نے ایہہ گل دہرائی کہ آبنائے ہرمز کھلی رہے گی، چاہے ایران شامل ہووے یا نہ ہووے۔ اوہناں اعلان کیتا کہ امریکہ ایران دی ناکہ بندی دوبارہ نافذ کرے گا۔ اوہناں دے مطابق صرف ایرانی جہاز یا ایران نال وابستہ تجارتی جہازاں دی آمد و رفت روکی جاوے گی، جبکہ باقی دنیا دے جہاز آزادانہ طور اتے جیہڑا ہے اوہ ایہہ رستہ استعمال کر سکن گے۔ ٹرمپ نے ایہہ وی دعویٰ کیتا ہے کہ امریکہ جیہڑا ہے اوہ Guardian of the Hormuz Strait دے ناں نال اس راستے دی سلامتی یقینی بنائے گا تے اس مقصد لئی بحری مال بردار اتے جیہڑے مال بردار جہاز ہون گے، اوہناں تے جیہڑا ہے 20% فیس وصول کرن دی تجویز وی جیہڑا ہے اوہناں نے سامنے رکھی ہے۔ آبنائے ہرمز دیاں جیہڑا تہانوں پتہ ہے کہ دنیا دی سب توں اہم گزرگاہواں وچوں اک ہے اور عالمی سطح اتے تیل تے گیس دی وڈی مقدار اس رستے نال جیہڑا ہے اوہ منتقل ہوندی رہی ہے۔ اس لئی اس علاقے وچ پیدا ہون والی جیہڑی کشیدگی ہے، اوہدا اثر سانوں ویکھن نوں مل رہیا ہے کہ اوہ پوری دنیا دی معیشت تے توانائی دی منڈی اتے ہو رہیا ہے۔ دوجے پاسے صدر ٹرمپ دے بیان اتے ایرانی عسکری ہیڈ کوارٹر خاتم الانبیاء نے سخت ردعمل جیہڑا ہے اوہ دتا ہے، جس نال اندازہ لایا جا رہیا ہے کہ آن والے دناں جیہڑا ہے اوہ حالات مزید کشیدگی والے پاسے جاندے نظر آ رہے نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے آبنائے ہرمز دی نگرانی سنبھالن والا جیہڑا بیان ہے، اس توں بعد ایران ولوں جیہڑا ہے اوہ سخت تے طنزیہ ردعمل ویکھن نوں مل رہیا ہے۔ ایرانی پارلیمان دی قومی سلامتی تے خارجہ پالیسی کمیٹی دے ترجمان ابراہیم رضائی نے سوشل میڈیا اتے جاری اپنے بیان وچ کہیا کہ ایران نوں آبنائے ہرمز دی حفاظت لئی کسے بیرونی لیبر دی لوڑ نہیں۔ اوہناں نے ٹرمپ دے بیان اتے طنز کردے ہوئے کہیا کہ اگر ڈونلڈ ٹرمپ نوں گارڈ دی نوکری کرن دا اینا ہی شوق ہے تاں اوہ کسے ہور جگہ اپنی خدمات پیش کرن۔ ابراہیم رضائی نے اپنے بیان وچ امریکی صدر اتے سخت تنقید کردے ہوئے کہیا کہ جی ایران اپنی سرحداں تے اپنی سمندری حدود دی حفاظت خود کرن دی پوری صلاحیت رکھدا ہے تے اس معاملے اچ کسے بیرونی ملک دی مدد دی سانوں ضرورت نہیں۔ پاکستان نے جیہڑا ہے اوہ اقوام متحدہ دی سلامتی کونسل دے ہنگامی اجلاس اچ مشرق وسطیٰ، خاص طور اتے یمن دی صورتحال بارے اپنا موقف پیش کردے ہوئے خطے اچ ودھدی ہوئی جیہڑی کشیدگی ہے، اوہنوں ختم کرن تے سفارتی حل نال جیہڑا ہے اوہ اپنان تے پورا زور دے دتا ہے۔ اقوام متحدہ اچ پاکستان دے نائب مستقل مندوب سفیر عثمان جدون نے اجلاس نوں خطاب کردے ہوئے سعودی عرب اتے جیہڑے حوثیاں ولوں جیہڑے حملے کیتے گئے سن بیلسٹک میزائلاں نال، انہاں دی سخت مذمت کیتی ہے۔ انہاں آکھیا کہ پاکستان برادر ملک سعودی عرب دی سلامتی، خود مختاری تے علاقائی جیہڑی سالمیت دے تحفظ لئی اپنا مکمل حمایت دا اعادہ کردا ہے۔ سفیر عثمان جدون نے کہیا کہ پاکستان اقوام متحدہ دے منشور تے بین الاقوامی قوانین دے مطابق یمن دی خود مختاری، آزادی، اتحاد تے علاقائی سالمیت دی مکمل حمایت کردا ہے۔ انہاں عالمی برادری نوں اپیل کیتی کہ یمن سمیت پورے خطے چ ودھدی ہوئی جیہڑی کشیدگی ہے، اوہنوں گھٹان لئی سارے فریق مذاکرات، سفارتکاری تے تحمل دا رستہ اختیار کرن۔ اور پاکستانی مندوب دے مطابق یمن وچ پائیدار امن صرف یمنی عوام دی قیادت تے اقوام متحدہ دی معاونت نال جاری جامع سیاسی عمل دے ذریعے ممکن ہے۔ انہاں ایہہ وی کہیا کہ قیدیاں دے تبادلے دا معاہدہ اس گل دا ثبوت ہے کہ مشکل حالات وچ وی مذاکرات دے ذریعے مثبت پیش رفت جیہڑا ہے اوہ حاصل کیتی جا سکدی ہے۔ اچھا، امریکہ، کیونکہ اک پاسے ایہہ سارا معاملہ چل رہیا ہے، دوجے پاسے امریکہ دے جیہڑے اخبار نیں اوہ وی کجھ خبراں دے رہے نیں۔ امریکی اخبار نیویارک ٹائمز دی اک رپورٹ دے مطابق سابق ایرانی صدر محمود احمدی نژاد اتے الزام ہے کہ اوہ ایران وچ اسرائیل دے جیہڑا رجیم چینج منصوبہ سی، اوہدا حصہ رہے نیں تے اسرائیلی خفیہ ایجنسی موساد نال اوہ رابطے چ وی سن۔ رپورٹ ایہہ وی دعویٰ کر رہی ہے کہ انہاں دے موساد دے سربراہ نال انہاں دی ملاقات وی جیہڑا ہے اوہ ہوئی سی۔ رپورٹ وچ امریکی حکام تے دوجے ذرائع دے حوالے نال آکھیا گیا کہ اسرائیل نے کئی سالاں توں جیہڑا ایہہ جاری اک رجیم چینج منصوبہ سی، اوہدے تحت احمدی نژاد نوں دوبارہ اقتدار وچ لے آؤن دی کوشش کیتی۔ ایہہ گل دلچسپ ہے کہ احمدی نژاد دی پہچان پہلے اسرائیل دے سخت مخالف تے ہولوکاسٹ توں انکار کرن والے ایرانی رہنما دے طور تے ہوندی رہی ہے۔ محمود احمدی نژاد 2005 توں 2013 تک ایران دے صدر رہے۔ اپنے دور حکومت وچ انہاں نے امریکہ تے اسرائیل اتے سخت تنقید کیتی تے ایران دے جوہری پروگرام وچ وی جیہڑا ہے کافی پیش رفت ہوئی انہاں دے دور وچ۔ ایہہ جیہڑی رپورٹ ہے، ایہدے وچ ایہہ دسیا جا رہیا ہے کہ موساد دے سربراہ ڈیوڈ برنیا خود احمدی نژاد نوں ایران وچ دوبارہ اقتدار دلاؤن دیاں کوششاں دی نگرانی کردے رہے سن۔ ایہہ وی دعویٰ کیتا گیا ہے کہ 2024 وچ ہنگری نے جیہڑا ہے اوہ احمدی نژاد نوں بوداپسٹ وچ موسمیاتی تبدیلی دی اک کانفرنس تے جیہڑا ہے اوہ انہاں نے بلاوا دتا، تاں جو موساد دے سربراہ نوں انہاں نال ملاقات دا موقع مل سکے۔ رپورٹ دے مطابق کانفرنس دے دوران ڈیوڈ برنیا تے احمدی نژاد دی ملاقات وی ہوئی سی۔ رپورٹ ایہہ آکھدی ہے کہ اسرائیل نے احمدی نژاد دے رہن سہن تے سفر دے جیہڑے خرچے سن، اوہ وی برداشت کیتے سن تے اسرائیلی اہلکاراں نے بیرون ملک کئی موقعیاں اتے وی انہاں نال ملاقاتاں کیتیاں۔ دوجے پاسے سابق ایرانی صدر محمود احمدی نژاد نے جیہڑا نیویارک ٹائمز دی رپورٹ ہے، اوہنوں مکمل طور اتے جیہڑا ہے اوہ مسترد کر دتا ہے اور جس وچ انہاں اتے الزام لایا گیا سی کہ اوہ اسرائیلی خفیہ ایجنسی موساد دے ایران وچ رجیم چینج منصوبے دا حصہ سن۔ میڈیا رپورٹس دے مطابق احمدی نژاد نے ایہہ دعوے نوں، اس نوں سراسر بے بنیاد قرار دتا ہے اور انہاں نے ایہہ کہیا ہے کہ جی میں نہ تے کتھے نظر بند ہاں اور میں اپنی آزاد زندگی گزار رہیا۔ احمدی نژاد دے دفتر نے امریکی اخبار اتے الزام لایا کہ اوہ عوام نوں گمراہ کرن تے ایران وچ اندرونی اختلافات نوں ہوا دین لئی من گھڑت رپورٹاں شائع کر رہے نیں۔ دفتر نے ایہہ گل وی واضح کیتی کہ احمدی نژاد نظر بند نہیں کیتے گئے تے ایہہ وی دسیا گیا کہ جیہڑا ایہہ دعویٰ ہے نیویارک ٹائمز دا، ایہہ بڑا مضحکہ خیز ہے اور الزاماں نوں جیہڑا ہے سارا کجھ جیہڑا ہے سہارا دین لئی اس قسم دے دعوے کیتے گئے نیں۔ بیان وچ کہیا گیا کہ اسی نیویارک ٹائمز ولوں لائے گئے سارے جتنے وی الزامات نیں اوہ مکمل طور تے جھوٹے نیں اور انہاں نوں مکمل طور تے اسی مسترد کردے ہاں۔ ایہہ سارا معاملہ جیہڑا ہے اوہ ایران امریکہ صورتحال تے چل رہیا ہے۔ ایران اور امریکہ اک دوجے تے حملے کر رہے نیں۔ کیا ایہہ جیہڑی صورتحال ہے اک فیر کسے جنگ والے پاسے جا رہی ہے؟ جیہڑے پاکستان سمیت ممالک ثالثی کر رہے نیں، انہاں ممالک واسطے کتنا اک وڈا چیلنج ہے۔